جی السلام علیکم دوستو، ایس ویلے میں کھڑا ہاں گلشن اقبال پارک لاہور دے وچ۔ میرے پچھے ہے اوہ مجسمہ جیہدی سوشل میڈیا تے ایس ٹائم دھوم مچی ہوئی ہے۔ ایہہ دھوم کس طرح مچی ہوئی ہے؟ ہمیشہ توں سانوں اوہناں چیزاں دے اندر دھوم مچدی ہوئی نظر آندی ہے جتھے ساڈے ایسے شاہکار سامنے آندے نیں۔ پچھانن دی کوشش ذرا کرو کہ ایہہ شخصیت کون ہو سکدی ہے۔ میرے خیال وچ بالکل نہیں پچھان پاؤ گے۔ تے دسدے جائیے کہ جناب، ایہہ عظیم شخصیت ہن علامہ محمد اقبال صاحب۔ سوری، میں ڈاکٹر لانا اوہناں دے نام دے نال بھل گیا ہاں۔ تسی لا لینا، تسی نہ بھلنا۔ اک واری ہور پچھانو میرے نام توں بعد کہ ایہہ شخصیت ڈاکٹر علامہ محمد اقبال صاحب نیں، جنہاں بارے کہیا جاندا ہے کہ ایہناں نے مرن توں پہلے، 1938 توں وصال پان توں پہلے پاکستان دا خواب دیکھا اور موجودہ پاکستان بن چکا ہے۔ موجودہ پاکستان دی جیہڑی سانوں شکل نظر آندی ہے، جتھے کوئی وی چیز سدھی نہیں ہے، اوتھے ایہہ مجسمہ وی سانوں نظر آ رہیا ہے کہ پاکستان دے اندر مجسمہ سازی دے فن دے نال کتنی محبت ہے۔ ایہہ بے قدری ایہہ کتنی عظیم شخصیت دی، جس نوں سوشل میڈیا تے لے کے مختلف اینگل نال گل کیتی جا رہی ہے۔ تسی وی گل کر سکدے ہو جناب، تسی بالکل فری ہو، ہر بندے نوں سوچن دی آزادی ہے۔ حمزہ ناصر، ابھردے ہوئے مشہور سنگر، ساڈے نال ہن۔ ایہہ بڑے آ کے ایتھے چونکے نیں کہ ایہہ مجسمہ پاکستان دے اندر بن جانا پوری دنیا دے وچ پاکستان دا نام روشن کرے گا۔ کس حد تک روشن کرے گا؟ ویسے شام ہو گئی ہے، روشنی دی تے ایتھے وی ضرورت ہے۔ تے کی دیکھدے ہو؟ میرے خیال نال ایہہ، میں کہنا واں کہ ایہہ علامہ اقبال توں علامہ اقبال تک دا سفر جس بندے نے بنا دتا ہے، تیار کر دتا ہے، تے علامہ اقبال صاحب نوں مسواک کردے ہوئے اوہناں نے پھڑ لیا ہے کدھرے۔ اچھا، ایہہ پین نہیں ہے، مسواک؟ مینوں تاں مسواک ہی لگ رہی ہے، پین تے کسے اینگل توں لگ نہیں رہیا۔ پین ہے، پین، اس نوں پین سمجھنا ہے، یقیناً اس نوں پین سمجھنا۔ مینوں پتہ نہیں کیوں لگ رہیا کہ رضائی چوں ہتھ باہر کڈھ تا اوہناں نے علامہ اقبال صاحب دا، ٹھنڈ پے رہی ہے۔ اچھا، ایہہ اوپر کچھ وال بنان دی کوشش کیتی گئی ہے۔ مینوں لگ رہیا مہندی لائی ہوئی ہے۔ مہندی لگی؟ مہندی لگی مینوں۔ لو جی، ایہہ کہہ رہے نیں کہ مہندی لگی ہے۔ اچھا نہیں لگدا کہ علامہ صاحب دی تصویر دے نال ایس طریقے دے کھلواڑ کیتا جاوے۔ فکر نہ کریں، لوگ بھول جائیں گے اس کو۔ جیہدا کم ہے، میرا جو کم ہے، اگر میں اوہ کراں گا تے ٹھیک رہوے گا۔ حمزہ دا جو کم ہے، جو ایہہ کرے گا، ایہدے بارے دسیا جا رہیا ہے کہ جی ایتھوں دے مالیاں دی محبت ہے۔ سو محبت تے ایتھوں دے کچھ اداریاں دی وی محبت ہوندی ہے، جیہڑے پٹھے سدھے ایدھر اودھر کم کم لا کے تے سارا کچھ چلا رہے نیں۔ سو محبت اپنی جگہ تے اور مجسمہ سازی دا فن اپنی جگہ تے، پینٹنگ اپنی جگہ تے، رائٹنگ اپنی جگہ تے۔ ایہہ تے انج ہی ہے جیویں تسی کسے بالکل اک لائن نال لکھن والے نوں تسی نوبل پرائز واسطے سلیکٹ کر دیو کہ پاکستان ولوں ایس نوں نوبل پرائز ایس دفعہ دتا جاوے۔ سو کسے ہور نوں دتا جاوے یا نہ دتا جاوے، پاکستان دے ایس عظیم شاہکار بنان والیاں نوں میرے خیال دے وچ نوبل پرائز لئی سلیکٹ ہونا چاہیدا۔ کی کہندے ہو؟ میں کہنا، میری صرف اینی ریکویسٹ ہے، پاکستان نواں ہے، لیکن اقبال صاحب سانوں پرانے ہی رہن دیو، اقبال صاحب سانوں نویں نہ دوو۔ ساڈے جیہڑے پرانے اقبال صاحب نیں، اوہی ایتھے لیا کے رکھ دیو تے ساڈے لئی سر متھے تے نیں۔ ایہہ جیہڑے اقبال صاحب نیں، ایہناں نوں جنہاں نے تخلیق کیتا ہے، اوہناں نال میری ریکویسٹ ہے کہ اوہناں دی محبت دا بڑا شکریہ، لیکن سانوں ایہو جیہی محبت نہیں چاہیدی کہ جس توں بعد ساڈی پکڑ ہو جائے پوری دنیا وچ کہ ایہہ تہاڈے مجسمے سانوں ایہو جیہے ویکھن والے جو آن گے، اوہ ایہہ ویکھ کے جان گے کہ یار، تسی ایڈے وڈے شاہکار نوں کس طرح بنا کے تے تہاڈی گل کوئی نہیں سمجھے گا۔ میں فیصل علی نوں کہواں گا کہ جدوں ویڈیو ایڈٹ کرن، نال علامہ اقبال دی تصویر لازمی لاؤ، تاکہ لوکاں نوں پتہ لگے کہ ایہہ کس دی اسی گل کر رہے ہاں۔ صحیح گل ہے۔ سو دیکھو جی، اک واری آ کے وی دیکھنا، ویڈیو تسی دیکھ لئی اے، آ کے وی دیکھنا کہ اسی کی کچھ بنا دتا۔ اسی نت نویاں ایجاداں جیہڑیاں کردے ہاں، پاکستان دے اندر ہوندیاں، ایہہ وی اک نویں ایجاد سمجھو تے انجوائے کرو جی، آ کے دیکھو۔